أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في القرآن: وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ. قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق ما يكون لي أن أقول ما ليس بي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب. وقال الله عز وجل في موضع آخر:
ما كان لله أن يتخذ من ولد سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون۔ تعریفات، تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جو کل کائنات دا خالق و مالک، ازل تو ابد تک تنہا یکتا اکیلا ہے، بے شمار لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین رحمت للعالمین، سید ولد آدم حبیب خدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے واجب الاحترام احباب ذی وقار دو آیات طیبات مسنون خطبہ دے اندر تلاوت ہوئیاں نے، انہاں دونوں آیات دے اندر رب کائنات نے عقیدہ توحید نو بیان فرمایا۔ توحید دا معنی و مفہوم کہ اللہ دی ذات نو صفات دے لحاظ دے نال، یعنی اللہ نو ذات دے لحاظ دے نال، صفات دے لحاظ دے نال، اقوال و افعال دے لحاظ دے نال اکیلا ماننا اور جاننا، عقیدہ توحید کہلاندا ہے۔ اللہ رب العالمین او کائنات دا پروردگار ہے جو اپنی ذات دے اندر بھی اکیلا ہے اور اللہ اپنی صفات دے اندر بھی اکیلا ہے۔ آج دے خطبہ دے اندر حضرت ابن مریم کلیمۃ اللہ جناب روح اللہ حضرت عیسیٰ علیہ السلام دے تذکار دی روشنی دے اندر میں عقیدہ توحید نو بیان کرنا چاہنا۔ دعا کرو اللہ عقیدہ توحید دی سمجھ نصیب فرمائے، تمام اعمال دی بنیاد اور قبولیت دی بنیاد عقیدہ توحید ہے، اور سب تو بڑا خزانہ کائنات دا سب تو بڑا سرمایہ اور کل کائنات دا اثاثہ جنت دے دخول دی ضمانت اور اللہ دی محبت دی علامت او عقیدہ توحید ہے۔ اور اس مضبوط عقیدے دی پہچان دے اندر اور دی اہمیت
اور فضیلت دے اندر قرآن پاک دا سلس یعنی تیسرا حصہ او دا بنیادی اور مرکزی موضوع ہی عقیدہ توحید ہے۔ اس واسطے اعمال دی قبولیت دے واسطے، رضائے الہی دے واسطے، حصول جنت دے واسطے، دنیا و آخرت دی کامیابی دے واسطے اس عقیدے تے قائم رہنا اور استقامت اختیار کرنا یہ بہت بڑا لازم و ضروری ہے۔ اللہ رب العالمین اپنی ذات دے اندر بھی اکیلا ہے اور اللہ اپنی صفتاں دے اندر بھی اکیلا ہے۔ ذات دا معنی کی ہے کہ اللہ نہ کسے دی ذات دے وچوں اور نہ ہی کوئی او دی ذات دے وچوں، انہوں وحدہ لا شریک کہندے نے، اور قرآن نے اس نظریے نو خوبصورتی دے نال بیان فرمایا، لم یلد ولم یولد، او رب نہ تو کسے تو جنیا گیا اور نہ ہی انہیں کسے نو جنم دیتا ہے۔ اور قرآن دیاں سینکڑوں آیات اس عقیدے دی وضاحت کر رہی نے کہ اللہ اپنی صفتاں دے اندر بھی اور اللہ اپنی ذات دے اندر بھی اکیلا ہے۔ اور او گرو او لوگ صرف کافر ہی نہیں، صرف مشرک ہی نہیں، او بدترین لوگ نے، او ذلیل ترین لوگ نے، او کائنات دے بدبخت لوگ نے جنہاں نے اپنے خالق تے الزام لگایا۔ اور اللہ رب العالمین دے واسطے اولاد دی اور اللہ رب العالمین دے واسطے او دی ذات دا حصہ ٹھہرایا، جبکہ قرآن نے لم یلد ولم یولد دی ضرب دے نال تمام باطل عقائد دی نفی کر چھوڑی۔ مشرکین مکہ نے، عرب دے کافراں نے اے عقیدہ رکھیا کہ ملائکہ، فرشتے معاذ اللہ بنات اللہ نے، اللہ دیاں بیٹیاں نے۔ نضر بن حارث ایک بہت بڑا ملعون کہن لگا ملائکہ بنات اللہ نے، اللہ دیاں بیٹیاں نے۔ تو اللہ رب العالمین نے اپنے حبیب تے قرآن نازل فرمایا اور اللہ رب العالمین نے اس بات دا اعلان فرمایا، سونیو اعلان فرما دیو، عرب دے کافراں نو اے پیغام سنا دیو، قل ان کان للرحمن ولدا فانا اول العابدین۔ آپ علیہ السلام نے قرآن دیاں آیات دی تلاوت فرمائی۔ آپ فرماندے نے اوے لوگو تسی اللہ رب العالمین دے بارے اولاد دا نظریہ تے عقیدہ رکھ دیو۔ آپ نے عرب دے کافراں نو خطاب فرمایا
اور اللہ نے جو سبق پڑھایا ہے وہی میرے پاک نبی نے سنایا. فرمایا اے عرب دے کافرو ان کان للرحمن ولد، اللہ دی اولاد نہیں، اللہ رب العالمین دا کوئی شریک نہیں. ممکن سمجھ لو اگر تسی بالفرض گردان لو اس بات نو فرضیہ طور تے سمجھو کہ اللہ نے جے کسے نو اولاد بنایا ہوندا، اللہ نے کسے نو اولاد پکڑیا ہوندا تو سب تو پہلے اس اولاد نو مننے والا میں محمد ہوندا صلی اللہ علیہ وسلم. تو میں اس اللہ دی بنائی اولاد دی عبادت بھی کردا. سنو میرا الہ بھی ایک ہے، میرا خدا بھی ایک ہے، میرا معبود بھی ایک ہے، میرا خالق بھی ایک ہے. میں اللہ دا نبی اکو رب دی عبادت کرنا، اکو دے آگے سر جھکانا، کیونکہ الہ بھی ایک ہے اور خالق بھی ایک ہے. اللہ رب العالمین نے میرے محبوب دے ذریعے اس بات دا اعلان فرمایا ہے. کائنات دی سچی زبان والے پیغمبر نے اس بات دا اعلان فرمایا. آپ علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ نے قرآن دیاں سینکڑوں آیات نازل فرمائیاں. حالانکہ اللہ رب العالمین نے اس عقیدے نو ایک جگہ تے بھی بیان کیتا ہوندا تو ساڈے واسطے اے ہوئی کافی سی، لیکن اللہ رب العالمین نے متعدد صورتاں دے اندر آیات دے اندر اس عقیدے نو بیان فرمایا. آئیے میرے بھائی آج اس عقیدے نو بیان کرن دی ضرورت کیوں پیش آ رہی؟ معاشرے دے اندر ایسے لوگ موجود نے جڑے اپنی تقریبات دے اندر اہل ایمان نو مسلماناں نو شریک کر دینے، توحید دا دعویٰ کرنے والیاں نو مدعو کر دینے، اور انہاں تقریبات دے اندر اے توحید دا نعرہ لان والا، اللہ رب العالمین دی عقائد دا اعلان کرنے والا انہاں دیاں تقاریب دے اندر شرکت کردا ہے. گویا کہ اے مشرکین نو سپورٹ کردا ہے، انہاں دا معاون بندا ہے. اے بھی حصہ دار برائی دے اندر شریک ہے. اور آج میں دسنا چاہنا کہ کائنات دے اندر سب تو بڑا گناہ کیڑا ہے، سب تو زیادہ اللہ دے ہاں تکلیف دے عمل کیڑا ہے؟ سنو ذرا بخاری شریف دی روایتیں. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، حدیث قدسی دے الفاظ نے، اللہ رب العالمین فرماندے نے، اے حدیث قدسی دے الفاظ سماعت کرنا. میرے اللہ رب العالمین نے فرمایا کائنات دے اندر اللہ رب العالمین نے فرمایا کذبنی ابن آدم ولم یکن لہ ذالک وشتمنی ابن آدم ولم یکن لہ ذالک. اللہ رب العالمین دا شکوہ نوٹ کر ذرا. حدیث پاک دے الفاظ نے میرے نبی کریم رؤوف الرحیم صاحب خلق عظیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو آڈا رب کہندا ہے. اللہ رب العالمین فرماندے نے ابن آدم نے مینوں جھٹلایا اور ابن آدم نے مینوں گالی دیتی. او کتنا بڑا بدبخت ہے جڑا اپنے خالق نو گالی دے وے، اپنے خالق نو جھٹلائے. او کتنا بڑا بدبخت اور کائنات دے اندر رجیم ہے. او کیڑا بد نصیب ہے
جیڑا دنیا دے اندر میرے بھائی اللہ دی تکذیب کردا ہے، اللہ نو جھٹلاندا ہے، سنیا جے ذرا بڑی عقیدت دے نال اللہ رب العالمین نے فرمایا اے آدم دا بیٹا دوبارہ اٹھائے جانے نو، یعنی قیامت تو بعد اے جدوں دنیا نو دوبارہ اٹھایا جانا ہے، اللہ دے ول چلایا جانا ہے، میدان محشر دے اندر لوکاں نو جمع کیتا جانا ہے، اے ابن آدم اس دوبارہ اٹھائے جان دا انکار کردا ہے، گویا کہ اے میں رب نو جھٹلاندا ہے۔ اے قرآن دے اندر نا قیامت دے بارے یعنی موت تو بعد دوبارہ اٹھائے جانے تے اللہ رب العالمین نے قرآن دیاں سینکڑوں سورتاں دے اندر دوبارہ اٹھائے جانے دا عقیدہ بیان کیتا ہے۔ کیوں جی قیامت تو بعد دوبارہ اٹھایا جانا ہے نا، لیکن ایسے بدبخت لوگ نے، ایسے بدترین کافر موجود نے جڑے آندے نے اے جگ مٹھا اگلا کس ڈٹھا، او جناب مردیاں نو جلا کے اس بات دا عقیدہ تے نظریہ رکھ دینے کہ دوبارہ نہیں جے اٹھایا جانا۔ اللہ فرماندے نے تو آڈا رب دوبارہ اٹھائے گا تے کون کہہ کے اٹھائے گا۔ کیوں جی ہو دے کہ کوئی شے مشکل ہے؟ ایک لعین کافر آیا، زندیق آیا، وہ کہن لگا اے سکی تے بوسیدہ ہڈی جڑی گل سڑ گئی ہے، اینو دوبارہ کون زندہ کرے گا؟ تے اللہ رب العالمین نے فرمایا سونیو اینو پوچھو کہ اس ہڈی نو پہلی مرتبہ پیدا کنے کیتا سی؟ کیوں جی پہلی مرتبہ پیدا کرنے والا کون ہے؟ او جناب جمے ہوئے خون تو لوتھڑا بناندا ہے، اور اس لوتھڑے نو اللہ رب العالمین گوشت دی شکل دیندا ہے، پھر اس گوشت نو اللہ رب العالمین مضبوط ہڈی بنا دیندا ہے، پھر شکم مادر دے اندر 4 ماہ تک اللہ رب العالمین تیری جناب ضرورت تے اور تیری صورت بناندا ہے۔ او رب کون ہے؟ هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، او شکم مادر دے اندر صورتاں بنان والا ہے، او کل کائنات دا خالق و مالک ہے۔ فرمایا ابن آدم جدوں کائنات دے اندر دوبارہ اٹھن دا انکار کردا ہے، قیامت تو بعد دوبارہ جمع ہون دا انکار کردا ہے، گویا کہ ابن آدم میں رب نو جھٹلاندا ہے۔ اور فرمایا جدوں دنیا دے اندر کوئی جناب بندہ کہے، کوئی مذہب کہے، کوئی گروہ کہے کہ اللہ رب العالمین نے فلانو اپنی اولاد بنایا، فلانو اپنی جناب بیٹی بنایا، اپنا بیٹا بنایا، فلانو اللہ نے اپنی اولاد ٹھہرایا، یا فلانے اللہ رب العالمین نے انہوں اپنی ذات دا حصہ بنایا ہے، اللہ رب العالمین نے فرمایا او ابن آدم مینوں گالی دیندا ہے، مینوں تکلیف دیندا ہے، میرے بھائی او کتنا بد نصیب بندہ ہے، او کتنا بدبخت گروہ ہے جڑا اللہ رب العالمین نو تکلیف دے وے، اللہ نو اذیت پہنچائے، اللہ دے بارے اے عقیدہ رکھے۔ اور سنو جڑا اللہ نو اذیت دیندا ہے، جڑا اللہ تے او دے رسول نو تکلیف دیندا ہے، او دی سزا کیے؟ فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا۔ فرمایا جڑا اللہ نو تکلیف دے وے،
اللہ دے رسول نو تکلیف دے وے او ملونے او کائنات دے اندر دنیا و آخرت دے اندر ملونے او دیتے اللہ دی بھی لعنتے او دیتے رسول دی بھی لعنتے او دیتے ملائکہ دی بھی لعنتے اللہ دی پیدا کیتی ہر چیز دی او دیتے لعنت برس دیے اور تا قیامت او دیتے لعنتاں برس دیاں نے جڑا اللہ تے او دے رسول نو تکلیف دے وے اور آخرت دے اندر سوائیاں والا او دیتے عذاب آئے گا اس واسطے میرے بھائی اس عقیدے دی پہچان کر لیجئے اللہ اکیلا ہے او دی ذات دا کوئی حصہ دار نہیں او دا کوئی شریک نہیں او دا ثانی نہیں اللہ اکبر اللہ اور میرا رب کون ہے اللہ رب العالمین نے قرآن دی اس مختصر سورت دے اندر بدترین عقائد دی نفی کر دیتی ہے ادھر جناب مشرکین مکہ نے عرب دے کافران نے میرے پاک نبی علیہ السلام دے کولوں اللہ دے بارے سوال کیتا کہ دسو الہ کون ہے اللہ دا تعارف کرواؤ کہ اللہ دی ذات کون ہے اللہ فرماندے نے سونیو تعارف کروا دیو اپنے رب دا قل هو اللہ احد فرما دیجئے اللہ اکیلا ہے ذات دے اندر بھی اکیلا ہے صفات دے اندر بھی اکیلا ہے اپنے افعال دے اندر بھی اکیلا ہے اپنے اعمال دے اندر بھی اکیلا ہے انہوں کسے دے مشورے دی ضرورت نہیں ساری دنیا دی محتاج ہے انہوں کسے دی محتاجگی نہیں فرمایا تواڈا رب کون ہے اللہ الصمد او اللہ بے نیاز ہے انہوں کسے دی جناب محتاجی نہیں کسے دی مشورے دی ضرورت نہیں او تنہا و یکتا ہے ساری دنیا دی محتاج ہے او اللہ ساری کائنات تو بے نیاز ہے عرض کرنا چاہنا فرمایا لم یلد ولم یولد اونے نہ کسے نو جنم دیتا ہے تے نہ او دے تو کوئی جنم لے آئے او ہمیشہ تو ازل تو ابد تک تنہا و یکتا ہے ولم یکن لہ کفوا احد او دیاں برابریاں کرنے والا کوئی نہیں او دیاں شراکتاں کرنے والا کوئی نہیں او دیاں صفات دا ثانی کوئی نہیں او ہمیشہ تو اکیلا و تنہا ہے پھر ان جو رب دی تعریف کر دیاں او سب صفتاں دا والی ہے او سب صفتاں دا والی ہے او دی شان سب تو عالی ہے ہر شے نے آخر مک جانا ایک اس دی ذات نو رہے بقا لا الہ مل کے پڑھو ذرا لا الہ الا اللہ انہیں زمین و آسمان بنائے نے اسے نے زمین و آسمان بنائے نے نالے تھما باج آسمان ٹکائے نے نالے رب نے دیتے نے ستارے سجا لا الہ الا اللہ تے میرا رب کونے او سب نو رزق پہنچوندا اے او سب نو رزق پہنچوندا اے او سب نو رزق پہنچاندا اے بھلے جیسا بھی کوئی کھاندا اے او خالق سب دی سندا دعا لا الہ الا اللہ او دعاواں نو منظور کرے او دعاواں نو منظور کرے او سب دیاں مشکلاں دور کرے او کلا سب دا حاجت روا لا الہ الا اللہ
اللہ۔ میرے بھائی آؤ عقیدہ توحید کی پہچان حاصل کر لیجئے۔ قرآن سننا اللہ رب العالمین نے فرمایا اے میرے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اس بات دا اعلان فرما دیجئے۔ اللہ رب العالمین دی اے جناب تعارف تے اللہ دی معرفت لوگاں نو پہنچا دیجئے۔ فرمایا الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ فرمایا ساریاں تعریفاں دا مالک او کلا ہے، ساریاں تعریفاں دا مالک اللہ ہے۔ تے اللہ کون ہے؟ لم یتخذ ولدن، جن نے کسے بھی اولاد نو نہیں ٹھہرایا، جن نے اپنے لئی کسے اولاد نو نہیں پکڑیا۔ اللہ دی کوئی اولاد نہیں، اللہ دا کوئی حصہ نہیں۔ او جناب یہودیاں دی جماعت جنہ اللہ رب العالمین دے نال کفر دا ارتکاب کیتا، یہود نے کیا قرآن کہندا ہے وقالت الیہود عزیر ابن اللہ، انہا عزیر علیہ السلام دی محبت دے اندر آکے جناب عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا ٹھہرا دیتا ہے، اللہ رب العالمین دی ذات دا حصہ بنا دیتا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگو تواڈا رب کون ہے؟ لم یتخذ ولدن، جن نے کسے بھی اولاد نو جنم نہیں دیتا۔ اے جناب چل دیاں عیسیٰ نبی دے پیروکار آئے، محبت دا نعرہ لا کے کہندے نے، اے کہن لگے وقالت النصارى عیسیٰ بن مریم، اے کہندے نے عیسیٰ بن مریم اللہ دا بیٹا ہے۔ انہاں جناب مریم علیہ السلام دے بیٹے نو اللہ دا بیٹا ٹھہرایا، اور جناب مریم علیہ السلام نو معاذ اللہ العیاذ باللہ اللہ دی بیوی قرار دیتا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَلَمْ تَكُنْ لَهُ صَاحِبًا، نہ دی کوئی بیوی ہے نہ کوئی اولاد ہے، او ازل تو اب تک تنہا ہو یکتا ہے۔ اللہ رب العالمین نے اس عقیدے دی بھی نفی فرما دیتی۔ عرب دے کافران نے ملائکہ نو بنات اللہ آکھے، اللہ دیاں بیٹیاں آکھیا، اور جناب دنیا دے اندر کسے نے میرے پاک نبی دی ذات گرامی دے بارے نور من نور اللہ دا عقیدہ بنایا کہ اللہ دے نور دے وچوں نور نے۔ اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگوں سنو میں رب کوناں، میں اکیلا ہاں بے نیازاں، میں کسے نو جنم نہیں دیتا تے نہ میں کسے تو جنم لے آگیا، میری ذات دے وچوں کچھ بھی نہیں۔ اللہ دی ذات دا حصہ بنانے والے میرے بھائی ذرا اپنی اس نظریے تے اپنی اس گفتگو تے اپنی بات تے غور کرنا۔ اللہ اکبر، اللہ ایک کائنات دے اندر بہت بڑا جرم ہے، بہت بڑا کبیرہ گناہ ہے۔ اللہ دے ہاں سب تو تکلیف تے اذیت دینے والی بات ہے کہ کوئی دنیا دے اندر کہے کہ فلاں اللہ دی ذات دے وچوں ذات ہے، اللہ دے نور دے وچوں نور ہے، اے اللہ دی جناب اولاد ہے، اللہ دا حصہ ہے، اے بہت بڑا ظلم تے کفر ہے۔ اللہ رب العالمین نے فرمایا تواڈا خالق کون ہے؟ الحمدللہ الذی لم یتخذ ولدن، فرمایا تواڈا رب ہوئے جن نے کسے نو اولاد نہیں بنایا، ولم یکن لہ شریک فی الملک،
ملک نہ او دی جناب بادشاہی دے اندر او دی تخلیق دے اندر او دی صفتہ دے اندر کوئی او دا ثانی تے شریک ہے فرمایا او جناب بڑائیاں دا مالک ہے کبریائیاں دا مالک ہے اس واسطے میرے بھائی عقیدہ توحید دی پہچان کیجئے اے جناب 25 دسمبر دی مناسبت دے نال لوگ انہاں جناب معاشرے دے اندر رہنے والے عیسائیت دے نال تعلق رکھنے والے انو مبارکباد دیندے نے اور انہاں دیاں جناب تقاریب دے اندر شرکت کر دینے اور انہاں دا حصہ بن دینے کوئی انہاں دی مالی مدد کردا ہے کوئی انہاں دا حصے دار بندا ہے تصویر بناوندا ہے کسے نو مال دا لالچ ہے کسے نو ووٹ دا لالچ ہے کسے نو سپورٹ دا لالچ ہے کسے نو اپنی دنیا دی جناب کسے دولت تے فائدے دا لالچ ہے میرے بھائی ذرا غور تے کرنا اے عقیدہ کس چیز دا نام ہے اے جناب عیسائیت دے نال تعلق رکھنے والے دا عقیدہ ہے کہ 25 دسمبر حضرت عیسیٰ بن مریم دی ولادت دا دن ہے انہاں دا نظریہ ہے کہ اے دن جناب عیسیٰ دی ولادت دا دن ہے جبکہ جناب عیسیٰ علیہ السلام دی ولادت دا دن نہیں اچھی بولو اے دن جناب عیسیٰ دی ولادت دا اے نہ قرآن دے اندر حدیث دے اندر موجود نہیں بلکہ عیسائیاں دی جڑی کتاب ہے نا انجیل ایدیاں مختلف کتاباں دے اندر بھی اونا تو دلیل نہیں مل دی بلکہ قرآن چ لکھے آئے کہ جدوں مریم علیہ السلام دے ہاں بچہ پیدا ہون دی امید نال او جدوں باہر نکلیاں نا بیت اللحم دے مقام تے کھلے میدان دے اندر ایک جناب کھجور دا درخت سی انہیں آپ لئی پردہ کیتا اور اسے سکے درختوں اللہ نے کھجوراں پیدا کیتیاں تے مفسرین نے لکھیا ہے عرب دے اندر نا اس علاقے دے اندر اینا دسمبر دے دناں اینی سردی ہوندی سی کہ برف باری ہویا کر دی سی لوگ باہر نہیں سی نکل دے لیکن جناب عیسیٰ علیہ السلام دی سیرت دے اندر انہاں دی حیات طیبہ دے اندر لکھیا ہے کہ جدوں جناب عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تے چرواہا بکریاں چروا رہے سی اور جناب اس حالت دے اندر اس موسم دے اندر اللہ رب العالمین نے جناب عیسیٰ علیہ السلام نو اپنی قدرت کاملہ دے نال پیدا فرمایا ہے تو اے دن سردیاں والے نے یعنی قرآن دیاں اینا نصوص تو بات سمجھ آؤندی ہے کہ عیسیٰ علیہ السلام دی ولادت موسم سرما دے اندر نہیں اور اے سنی سنائی بات نو پکیاں کر کے لوگاں دے اندر اس دن نو جناب عیسیٰ دی ولادت دا دن ٹھہران دینے جبکہ اے ولادت دا دن اور جو اے طریقہ کار ولادت دا ساڑھے معاشرے دے اندر سالگرہ بڑے شوق نال منائی جاندی ہے اے سالگرہ ہندوانہ رسومات نے آج باپ بڑے شوق دے نال اپنے بیٹے نو کیک لے آکے دیندہ ہے تالیاں بجاندہ ہے ٹک ٹاک بناندہ ہے ویڈیو بنا اے جی بچے نے خوشیاں کرن دے ہوئے کیڑی گل لے میں نو کعبہ دے رب دی قسم ہے میرے پاک نبی نے فرمایا من تشبہ بقوم فہوا منہم جیڑا جی دے نال مشابت کرے گا پھر او دے نال ہی کھڑا ہوئے گا کیوں جی اے مشابت ہے آجے کہ نہیں اس واسطے کدی یہ بھی محاسبہ کریا کرو کہ زندگی دا سال کٹ گیا موت نہیں جے کسے دیاں لوڑا تھوڑا ویندی اے تساں سنیا ہے نوجوان خطیب میرے بہت پیارے ویر حضرت مولانا عبدالقدیر شہین صاحب نوجوانی دے اندر فوت ہو گئے دعا کرو اللہ انہوں دی مغفرت فرمائے اللہ اس میرے ویر دیاں قربانیاں اور او دے دین دا پیغام پہنچانا اللہ انہوں واسطے ذریعہ نجات بنائے اے زندگی امانت ہے میرے بھائی اے ہندوانہ رسومات واسطے نہیں اور بڑی تیزی دے نال غیر مسلم کلچر میرے معاشرے دے اندر میرے نوجوانہ دے اندر پھیل رہا ہے اور اس موبائل نے ساڑھے نوجوانہ تو غیرتاں چھین لیاں نے بے حیائی عام کر دیتی ہے آئیے میرے بھائی
قرآن دیاں آیات تے غور کیجئے، اپنے دشمن نو پہچانیے اور اللہ رب العالمین نو تکلیف دینے والیاں دا کسے سطح تے بھی حصہ نہ بنی۔ ایک کرسمس دے تہوار نو منانے والے، سجانے والے، اس دی جناب شراکت داری کرنے والے، وہ اللہ نو تکلیف دینے والے لوگاں دا گروہ، کیونکہ انہاں دا عقیدہ ہے کہ 25 دسمبر اللہ دا بیٹا معاذ اللہ پیدا ہویا، اور وہ اس عقیدے نو لوگاں دے اندر پھیلا رہے نے۔ اور تسی جانتے ہو کہ سب تو بڑا مذہب عیسائیت ہے، اللہ رب العالمین نے لیکن قوت دیتی ہے، ایمان دیتا ہے، اللہ نے غیرت دیتی ہے، ایمان والیاں نو دیتی ہے، توحید والیاں نو دیتی ہے۔ اے جتنے بھی تعداد دے اندر زیادہ ہو جان، غلبہ ہوئے گا، چرچا ہوئے گا، عزت ہوئے گی اور مقام ہوئے گا تو او اللہ تے دے رسول دے منن والیاں دا ہوئے گا۔ آئیے بڑے پیار دے نال میں عرض کرنا چاہنا میرے بھائی، ایک قرآنی عقیدے تے غور کیجئے۔ او یہود جنہاں نے اس بات دا اعلان کیتا کہ عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، انہاں واسطے بھی جہنم دی وعید تے، انہاں واسطے جہنم دی رسوائی دا اعلان ہویا۔ جنہ جناب عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا قرار دیتا ہے، انہاں دے واسطے بھی جہنم دی اللہ نے وعید سنائی۔ جنہ عرب دے کافراں نے اللہ دے بیٹیاں فرشتیاں نو قرار دیتا ہے، وہ بھی جہنم دی وادی ویل دے اندر رسوائی دے عذاب دے اندر ہون گے۔ میرے بھائی ذرا غور تے کرنا، ذرا اللہ دی ذات دے وچوں کچھ بھی نہیں، وہ تنہا و یکتا ہے۔ کئی لوگ محبت دے اندر، عقیدت دے اندر انہوں غلب کہندے نے، غلب تو بچے آجے۔ میرے پاک نبی نے فرمایا میری امت غلب دی وجہ تو بھی تباہ ہوئے گی۔ آج کئی لوگ میرے پاک نبی دی محبت دے اندر، آپ دی عقیدت دے اندر، آپ دی غلامی دے اندر اتنا آگے بڑھ دینے کہ او میرے پاک نبی نو نبوت دے پلڑے تو اٹھا کے وحدانیت دے درجے تے لے جاندے نے۔ اور کئی لوگ کہندے نے کہ نبی جی نور نے ایتے میں بھی ماننا کہ او نور قرآن دا لے کے آئے، لیکن او اللہ دے نور دے وچوں نور، بولو او اللہ دے نور دے وچوں نور نہیں، بلکہ او نور لے کے آئے اے قرآن والا، نبوت والا نور تے روشنی تے چانن لے کے آئے۔ اسی طرح میرے بھائی کئی ایسے لوگ نے جنہاں نے نبی جی دی ذات دے بارے غلب دا عقیدہ رکھیا، وہ بھی ناکام ہون گے، انہاں دیاں محبتاں بھی عقارت کر دیتیاں جان گیاں۔ اور کئی ایسے لوگ نے جنہاں نے پیارے علی نو منیا، کون علی ہے؟ علی میری جند جان ہے، مولا علی کل کائنات دی محبت دا سرمایہ نے۔ لیکن میرے بھائی وہ بھی لوگ نے جنہاں نے پیارے علی رضی اللہ عنہ نو ولایت دے درجے تو اٹھا کے عبودیت دے درجے تک پہنچا دیتا ہے۔ اے میرے بھائی غلب دے عقائد رکھنے والے، جی میں یہود تباہ ہوئے، جی میں عیسائیاں دی علاقت ہوئی، ایویں وہ لوگ بھی اپنا محاسبہ کرن جڑے اللہ دے بندیاں نو اللہ دی ذات دا درجہ دیندے نے۔ اس واسطے میرے بھائی اے اپنے عقیدے دی اصلاح کیجئے، اور جناب 25 دسمبر دے دن جناب عیسیٰ علیہ السلام دی ولادت دے حوالے دنال لوگاں نو مبارک باد دینا، اور جناب سوشل میڈیا
میڈیا تے پوسٹ کرنا، میسیجز کرنا، مبارکباد دینا۔ ایتھے جناب سیاستدان اپنی سیاست چمکان واسطے بینرز لگواندا ہے، آندا ہے جی میں مسیحی بھائیاں نو، حالانکہ بھائی تے مومن نے، جڑے توحید پرست نے او تیرے بھائی تے ویر نے۔ مشرک بندہ تیرا ویر نہیں ہو سکتا، بلکہ او دشمن ہے، او اللہ نو تکلیف دینے والا ہے۔ آئیے میرے بھائی، میں بڑی محبت دے نال عرض کرنا چاہنا، اے جڑا بندہ اونا دیاں تقریبات دے اندر حصہ لیندا ہے، شریک ہوندا ہے، او اللہ دی نافرمانی کرنے والے، اللہ نو تکلیف دینے والے دا حصہ بندا ہے، اور کائنات دے اندر سب تو بڑی اذیت، سب تو بڑا کفر، سب تو بڑا فجر تے سب تو بڑا ظلم کہ لوگ اللہ تے الزام لگان کہ اللہ نے اولاد ٹھہرائی یا اللہ نے اولاد بنائی، حالانکہ اللہ انہاں ساریاں چیزاں تو پاک ہے۔ جی بولو، اللہ ساریاں چیزاں تو، انہوں نہ اولاد دی ضرورت ہے، نہ دے رشتہ دار نے، نہ اللہ رب العالمین دا جناب اینا دنیا دیاں ساریاں کمیاں بیشیاں تو، نقائص تو، عیوب تو اللہ دی ذات پاک ہے۔ اور قیامت دا دن ہوئے گا، اللہ جلال دے اندر آئے ہون گے، اللہ دے جلال تو انبیاء بھی گبرارے ہون گے۔ اللہ رب العالمین میدان محشر دے اندر جناب عیسیٰ علیہ السلام نو بلان گے، اللہ فرمان گے اوے ابن مریم، اے جتنے بھی لوگ نے اج اینا واسطے جہنم دا آرڈر ہو چکے آئے، اے جہنم دا ایندھن بنن گے، اوے عیسیٰ دس ذرا مینوں، اے تیری امت دے لوگ نے اے نا تیرا لیندے سی، اوے عیسیٰ کیا تو آکھیا سی کہ مینوں تے میری مانوں معبود بنا لو۔ اللہ رب العالمین دے دربار دے اندر جدو جناب عیسیٰ علیہ السلام آنگے، حضرت عیسیٰ علیہ السلام بھی اللہ دے جلال تو ڈر جان گے، کہن گے اللہ تو تے سینیاں دیاں باتانوں بھی جاننے والا ہے، تو اللہ الغیوب ہے، تو اللہ علیم بذات الصدور ہے۔ اللہ میں تے تیری توحید پھیلاندہ رہا، تیری توحید دا لوگانوں پیغام سناندہ رہا، ایک کوئی اللہ دی بندگی دا پیغام سناندہ رہا۔ اللہ اینا نے اینا دنیا دے اندر میری تے میری ماں دی جڑی عبادت دا دنیا دے اندر حصہ دار بنایا، اپنی رائے تے اپنی مرضی دے نال بنایا۔ اللہ جناب عیسیٰ علیہ السلام دی قوم تے عذاب مسلط کرن گے، سب تو سخت عذاب اور کبیرہ جرم انہاں لوگاں دا ہے کہ جنہ اللہ رب العالمین دے بارے اولاد دا نظریہ تے عقیدہ رکھے آئے۔ اس واسطے میرے بھائی آئیے قرآن دیاں آیات تے غور کیجئے، اللہ رب العالمین نو سب تو زیادہ تکلیف دے بات ہے جدو دنیا دے اندر کیا جائے کہ اللہ نے اپنی ذات دا کسے نو حصے دار بنایا، اپنی ذات دا کسے نو شراکت دار بنایا۔ اے میرے بھائی دنیا دے اندر ظلم عظیم ہے، اور میرا کی عقیدہ ہے ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، ساڈا الہ بھی ایک تے اچھی بولو ساڈا رہنما بھی ایک، اس واسطے اس اللہ تے رسول دے لڑ لگ جائیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔
لوکاں لکھے داتا بنائے لوکاں دیاں مشکل کشائیاں واسطے علیحدہ علیحدہ انہاں دے دیوتا معبود نے لیکن میرا کی عقیدہ ہے میرے کول کتنا بڑا خزانہ ہے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور میرا الہ کون ہے جس کے در سے جو مانگے ملے گا وہی جس کے در سے جو مانگے ملے گا وہی سب کا حاجت روا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے اور بڑی محبت دے نال عرض کرنا چاہنا میں کنوں اپنا مصطفیٰ منے آئے کنوں اپنا رہبر تے رہنما منے آئے جن کے کہنے پہ بابے بہشت کھولے جن کے کہنے پہ بابے بہشت کھولے ہم کو ان کے سوا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے اور گل بڑے پیار نال کرنا چاہنا رب نے ان کا ثانی نہ پیدا کیا رب نے ان کا ثانی نہ پیدا کیا وہ ہے محبوب خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے اور سن میرے حبیب دا معجزہ چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر ان کا چہرہ والضحیٰ اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے مسلمانہ کائنات دے اندر سب تو بڑی نعمت ہے جنہوں عقیدہ توحید میسر آ جائے جنہوں میرے پاک نبی دی نبوت رسالت سمجھ دے اندر آ جائے آجا مسلمانہ اینا یہودیت عیسائیت ہندو مت اینا دیاں نقالیاں نہ کریا کر چھٹ دے سالگرہ منانا چھٹ دے ہیپی نیو ایئر منانا اور کرسمس دی جناب تقریب تے تہوار دیاں مبارک باداں دینا میرے پاک نبی نے فرمایا جیڑا جی دنال مشابت کرے گا او دنال ہی کھڑا ہو جائے گا جے صدیق و فاروق عثمان و حیدر دی میرے بھائی وفا دل دندر رکھے گا اللہ صدیقین دا ساتھ دے گا جے اونا جناب دنیا دے اللہ دے دشمنہ دی نقالی کرے گا پھر اونا دنال ہی تینو جہنم دا وبال بننا پائے گا میں عرض کرنا چاہنا اے عیسائیت دا عقیدہ ہے کہ اے 25 دسمبر عیسیٰ اللہ دے بیٹے دی ولادت دا دینے اور اے جناب اس اپنی تقریبات دے اندر اللہ رب العالمین دی ذات دا حصہ بنانے والے عیسیٰ نبی دی ولادت دا دن منان دینے اور سنو میرے بھائی پہلے نمبر تے عقیدے دی اصلاح کرو جناب عیسیٰ علیہ السلام دی ولادت 25 دسمبر دے دن دے اندر نہیں اور جناب عیسیٰ علیہ السلام دے بارے اے عیسائیاں دا عقیدہ ہے کہ وہ اللہ دی جناب اولاد نے اللہ دا بیٹا ہے اے بھی انہاں دا بدترین کفری عقیدہ ہے اور
تیسرے نمبر تے عیسائیت دے نال تعلق رکھنے والے لوگ عقیدہ تسلیس دے قائل نے۔ تسلیس دا معنی کیے او سمجھ دے نے اللہ اکیلا نہیں، اللہ تنہ دا مجموعہ ہے۔ او سمجھ دے نے اللہ معاذ اللہ العیاذ باللہ اکلا کچھ نہیں، اللہ تنہ دا مجموعہ ہے۔ ایک عیسیٰ ہے، دوسرا جناب مریم علیہ السلام دا نام لیندے نے، ایک کہندے نے اے جناب بیٹا تے ماں تے تیسرا الہ اللہ بن کے خدا بن دینے، الہ بن دینے۔ ایک کتنا بدترین عقیدہ ہے کہ جڑے اللہ رب العالمین دی تنہائی تے یکتائی دے اندر ماں تے بیٹے نو شریک ٹھہران دینے۔ میرے بھائی انہاں دیاں خوشیاں دے اندر شریک ہونا، سپورٹ کرنا، معاونت کرنا، اے اللہ نو تکلیف دینے والی بات ہے۔ اللہ فرمان دینے آدم دا بیٹا میں نو گالی دیندہ، اللہ کی میں فرمایا جدوں زمین تے کوئی آکھے کہ اللہ دی کوئی اولاد ہے یا اللہ دے وچوں کوئی اللہ دی ذات دا حصہ ہے، او سب تو زیادہ اللہ دے ہاں تکلیف دے بات ہے۔ اور عیسائیاں دا آخری بات عرض کرنا چاہنا، عیسائیاں دا ایک وفد آیا میرے پاک نبی جی دے کول آیا، کہن لگے اے محمد مل کے کہو صلی اللہ علیہ وسلم دسو عیسیٰ دا باپ کون سی؟ اللہ فرماندے نے سونیو انہاں نو ایتھے ہی پوچھو کہ آدم نبی دے ماں باپ کون سی؟ سارے حیران ہو گئے کہ اسی تے سوال کرن آئے ساں پر سانو سوال ہو گیا ہے، اے سارے نا حیران ہو گئے۔ اللہ فرماندے نے ایک کوئی قرآن دی آیت پڑھو۔ اللہ رب العالمین نے میرے پاک نبی دے قلب مبارک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے انہاں نو پوچھو آدم نبی دے بارے، انہاں دا بوتھا بند ہو جائے گا۔ اے لعین دنیا دے اندر جناب اس الزام تو باز آ جان گے۔ میرا رب کون ہے جن نے جناب آدم نو بغیر ماں باپ تو پیدا کیتا ہے؟ او سی رب نے صدیقہ مریم دے بطن دے وچوں اپنا پاکیزہ کلمہ روح اللہ عیسیٰ پیدا کیتا ہے۔ اے میرے اللہ دی قدرت کاملہ دا مظہر ہے۔ جویں عائشہ صدیقہ پاک ہے ایویں مریم صدیقہ پاک ہے۔ بولو مریم بھی صدیقہ تے عائشہ بھی صدیقہ۔ عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے، عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے، میری مریم صدیقہ دا کردار بڑا سونا۔ اور سن لے ذرا ایک اور صدیقہ دا تذکرہ ہے، دوواں تے الزام لگیا، ادھر جناب حضرت مریم تے الزام لگیا۔ اللہ نے قرآن بنایا، میرے پاک نبی دی وفادار تے پیاری بیوی عائشہ تے الزام لگیا تے اللہ نے قرآن بنایا۔ بولو مریم بھی صدیقہ ہے تے عائشہ بھی صدیقہ ہے۔ اللہ اکبر، اللہ رس کرنا چاہنا، بچے جم دے کدی نہ بول دینے، بچے جم دے کدی نہیں بول دینے، پر تو انج دے رنگ دکھا دینا ہے۔ مولا تیریاں قدرتاں تو صدقے جاواں، تیریاں حکمتاں تو قربان جاواں، بچے جم دے کدی نہیں بول دینے، پر تو انج دے رنگ دکھا دینا ہے۔ ہووے مقصد جے ہاتھی نو مارنے دا، او دی سونڈ تے کیڑی
لڑا دینا ہے ہووے مقصد جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے ابرا کافر جد کعبے نو ڈان آیا ابابیلاں نو حکم سنا دینا ہے او چنجاں چوں کنکر کیر دینے تو اونا دے بم بنا دینا ہے ہر شے تے قادر قدیر ہے تو مولا ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے پانی اتے زمین کھلار دینا ہے سن لے دوستا پانی اتے زمین کھلار دینا ہے تھما باج آسمان ٹکا دینا ہے کرن لئی آرام تو بندیاں دے دن ختم کر کے رات پا دینا ہے پھر اسی طرح ضرورت دے تحت مولا رات دے وچوں دن چڑھا دینا ہے کوئی اگ دا بورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا ہے بچے جم دے کدی نہیں بول دینے تو انج دے رنگ دکھا دینا ہے بی بی مریم تے جدوں الزام لگے بی بی مریم تے جدوں الزام لگے عیسیٰ نبی نو بولن سکھا دینا ہے بچے جم دے کدی نہیں بول دینے ہاں بچے جم دے کدی نہیں بول دینے تو انج دے رنگ دکھا دینا ہے وچ جنگل دے بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے دے کے تاج بندے نو پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا ہے جس دریا نو موسیٰ نے پار کیتا او غرق فرعون نو کر کے دکھا دینا ہے مولا تیریاں صفتاں تے مقدیاں نہیں میں اپنی گل مکا دینا ہے قرآن سنو اللہ رب العالمین نے جتنے بھی باطل عقائد سی اللہ رب العالمین نے یہودیاں دا عقیدہ عیسائیاں دا عقیدہ اور جناب عرب دے کافراں دا عقیدہ اکو صورت بڑی پیاری صورت اے صورت نو قرآن دا سلس کے آگیا ہے صحابہ نو چل دیاں پھر دیاں اور نماز دے اندر پڑھ دے سی قل ہو اللہ احد تو آنڈے جتنے بھی بندے بیٹھے نے نوجوان آئے اے سارے نے اے جناب اپنی اپنی پوسٹ تے اپنی سوشل میڈیا تے اپنی آئی ڈی تے اپنی ڈی پی تے اے پیغام لانا ہے اللہ دی قسم ہے دس دیو اس کائنات دے اندر دھرتی تے عزت ملے گی اونا نو ملے گی جڑے اللہ نو مشکل کشا مندے نے حاجت روا مندے نے جڑے ذات دے اندر بھی اکیلا مندے نے لم یلد ولم یولد دیاں ضرباں دے نال اللہ نے سارے باطل عقائدی نفی کر دیتی ہے پڑھتے ہو نماز میں ایاک نعبد و ایاک نستعین پھرتے ہو پھر بھی در بدر مشکل کشائی کے لیے آئیے عقیدہ توحید دی پہچان کیجئے معرفت الہی حاصل کیجئے اور یہود و حنود اور نصارہ دی مشابتوں اپنے آپنوں نوجوانوں بچائیے اللہ رب العالمین زندہ رکھے ایمان تے زندہ رکھے اللہ عقیدہ توحید دی سمجھ نصیب فرمائے